رنبه نبی دا آدم علیہ السلام نوح علیہ السلام دا طول نرستره نبی آدم استاذ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نبیانو سلسلہ دا پا پیغمبر علیہ السلام بانے ختم شوی دا دا پیغمبر علیہ السلام مثال دا پیغمبری مثال دا یو بنگلی دا یو کمری دا چاگا جوڑا شوی وا خدایوی خخت زیپکی خالیو نگا محل نمگڑے او بدخکاری دا نو پیغمبر علیہ السلام دا طولو ناخرنے راگے آغا زیچ دیوی خخت با بنگلے کی پاتیو آغا پیغمبر علیہ السلام بانے آغا بنگلا آغا محل آغا مکمل شو نا عمارت تا پیغمبری دا سر تر سیدلے دے دا پیغمبر علیہ السلام دا رستو پل حصیو نبی پا حصیو مانا سرا دنیا تراتلن کے حصے او کچا پا حصے ہر او مانا سرا دعوی کولا با دروغجنی اغا دجالی ابا کذابی ابا لعنتی اچرتا خلق مرگرتیاتی دا مشن نور ناغم لعنتی و بدبخت رے نو پیغمبر علیہ السلام دا طول ناخرنے نبی دے اغوخ پل قوم تا دا لا الہ الا اللہ دعوت ورکر لے چتا سے دا اللہ پا ذات یقین جوڑ کئی دا سبب چی دا اللہ پاک ستاسن اللہ وزا غستو پازل کے عالم ارواح کے دا غی دا یاد دہانے رتا زکولو دا پارا پیغمبر علیہ السلام دا دا کلمے دعوت ورکر نو پیغمبر علیہ السلام نے پیغمبری نمخ کی خلق خوب پیغمبر علیہ السلام تا امین بھی صادق پیوتا بھی خوچے کلے دا لا الہ الا اللہ خبر کولا مسئلہ دا توحید کولا تول خلق مخالف شو پل تروتوی ابلہب لہذا جماعتنا تامنگ دا دی خبری دا بار راجہ مکڑی چی دا 313 بوتان پریدو چی بے بیت اللہ کے منگا ایخی دی استا یو خود او منو دی خبری دی راجہ منگان منگ نہیں تیار نا پیغمبر اسلام تاوی ٹک تا خو منگا ستا دی خبری تا تیار نہیں دا 313 بوتان دا سنشی کولا استا یو خود ارسا کولیش دی پیغمبر علیہ السلام دا خبری جواب پیغمبر علیہ السلام و تویزو پیغمبرین